ہی رستے نے، ایک صراط مستقیم ہے اور ایک صراط جہیم ہے۔ صراط جہیم دا مطلب جہنم دی راہ، اور صراط مستقیم دا مطلب ہے کہ جیڑا روڈ، جیڑی سڑک، جیڑا رستہ سیدھا جنت نو جاندا۔ صحابہ بھی بیٹھے نے، نبی علیہ الصلوۃ والسلام نے ایک سیدھی لکیر کھچ دی، نال اودے سجے کھبے باقی لکیراں بھی بنا دیتی۔ آپ فرماندے نے اے میرے صحابہ دسو کی بنایا؟ صحابہ نے اللہ و رسول، اللہ تے اودا رسول بہتر جان۔ آپ فرماندے نے آ جڑی سیدھی سڑک ہے نا، اے صراط مستقیم جڑی سیدھی جنت نو جاندی، باقی آ جنیاں بھی سجے کھبے میں لکیراں بنائیاں نے، اے سارے دے سارے رستے شیطان دے رستے نے۔ کتھے یاد آئے دادا استاد مناظر اسلام رانا محمد شمشاد سلفی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، اللہ رے اللہ، او لوگو او کوفے سے جنت کو کوئی راستہ نہیں جاتا، کوفے سے جنت کو کوئی راستہ نہیں جاتا، جنت کو راستہ جاتا ہے یا مکے سے جاتا ہے یا مدینے سے جاتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اہدنا الصراط المستقیم، فرمایا کہ سانو سیدھے رستے تے چلا، صراط مستقیم تے چلا۔ دو ہی رستے نے، ایک صراط مستقیم ہے اور ایک صراط جہیم ہے۔ صراط جہیم دا مطلب جہنم دی راہ، اور صراط مستقیم دا مطلب ہے کہ جیڑا روڈ، جیڑی سڑک، جیڑا رستہ سیدھا جنت نو جاندا۔ تو اللہ دی ذات نے سورہ فاتحہ دے اندر اپنے بندے نو سکھایا کیے کہ بندیا ہاتھ بن کے میرے اگے دعا کریا کر، اہدنا الصراط المستقیم، کہ اللہ مینوں سیدھے رستے تے چلا۔ حالانکہ دوسرے مقام تے فرمایا واللہ یدعو الی دار السلام، اللہ دی ذات تانوں جنت دی طرف بلاندی ہے، ویہدی بہ، اور تہاڈی رہنمائی بھی ایسے بات دی کردی ہے کہ تانوں سیدھی راہ تے چلایا جائے۔ اللہ دی ذات خود انسان دی صراط مستقیم دی طرف رہنمائی کر دیے، شرط یہ کہ انسان رہنمائی کروانا چاہے۔ اگر انسان رہنمائی کروانا ہی نہ چاہے تو پھر اللہ دی ذات رہنمائی نہیں کر دی۔ ایسے رستے دی طرف رہنمائی کرنے واسطے اللہ دی ذات نے بے شمار انبیاء کرام نو بھیجا، اور سارے انبیاء دے بارے فرمایا کہ لوگوں میرے سارے دے سارے نبی صراط مستقیم تے نے۔ معلوم ہی ہویا کہ جن نے صراط مستقیم دی طرف بلانا ہے، صراط مستقیم دی طرف دعوت دینی ہے، او دا خود صراط مستقیم تے ہونا انتہائی ضروری ہے۔ آج لوگاں نے ادارہ صراط مستقیم دے نام تے ادارے تے بنائے نے، لیکن صرف نام دے ادارے نے، انہاں دے اندر صراط مستقیم دی دعوت دا نام و نشان تک نہیں۔ جیڑی دعوت اللہ نے دتی، جیڑی دعوت انبیاء نے دتی، جیڑی دعوت او دے رسولاں نے دتی، اس دعوت دا نام و نشان ہی نہیں، بلکہ نام ادارہ صراط مستقیم تے درس تقلید دا دین دے کہ فلاں دی تقلید بھی کرو، فلاں دی تقلید بھی کرو، فلانے نو بھی مان لو، فلانے نو بھی مان لو۔ جن نے اے کہنا کہ اللہ تے او دے رسول نو چھڈ کے فلاں نو بھی مان لو، فلاں نو بھی مان لو، فلاں نو بھی مان لو، او صراط مستقیم تے کیویں ہو سکدا؟ تو جن نے صراط مستقیم دی طرف بلانا او دا خود صراط مستقیم تے ہونا انتہائی ضروری۔ اللہ نے سورہ انعام دے اندر بے شمار نبیاں دا تذکرہ کر دیا ہویا، ایک ایک دا نام لے کے اللہ دی ذات نے تذکرہ کیتا، پھر فرمایا وَمِنْ آبائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُسْتَقِيمٍ۔ اسا انہاں سارے نبیاں نو صراط مستقیم تے چلا دیتا۔ معلوم ہے جن نے خود صراط مستقیم دی دعوت دینی سی، او دا خود صراط مستقیم تے ہونا انتہائی ضروری ہے۔ نہیں سمجھ آئی تے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے اللہ دی ذات نے کی فرمایا؟ فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم والقرآن الحکیم، منو قرآن حکیم دی قسم، انکا لمن المرسلین، تسی یقینا رسولاں دے وچوں، تہاڈا شمار رسولاں دی صف دے اندر ہے، علی صراط مستقیم، اور تسی خود بھی صراط مستقیم تے ہو۔
تو نبی علیہ الصلوۃ والسلام خود بھی صراط مستقیم تے، یہ ہوئی وجہ آپ ایک دن تشریف فرمان، صحابہ بھی بیٹھے نے، نبی علیہ الصلوۃ والسلام نے ایک سیدھی لکیر کھچ دیتی، ایک سیدھی لکیر کھچی، نال او دے سجے کھبے باقی لکیراں بھی بنا دیتی۔ آپ فرماندے نے اے میرے صحابہ اے دسو کی بنایا؟ صحابہ آندے نے اللہ ہوا رسولہ عالم، اللہ تے او دا رسول بہتر جاندا۔ آپ فرماندے نے آ جڑی سیدھی سڑک ہے نا، سیدھی سڑک اے صراط مستقیم جڑی سیدھی جنت نو جاندی ہے، باقی آ جنیاں بھی سجے کھبے میں لکیراں بنائیاں نے، اے سارے دے سارے رستے شیطان دے رستے نے۔ کتھے یاد آئے دادا استاد مناظر اسلام رانا محمد شمشاد سلفی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، اللہ رے اللہ، او لوگوں او کوفے سے جنت کو کوئی راستہ نہیں جاتا، کوفے سے جنت کو کوئی راستہ نہیں جاتا، جنت کو راستہ جاتا ہے یا مکے سے جاتا ہے یا مدینے سے جاتا ہے۔ کنی سیدھی سادہ بات سادے انداز دے اندر لوگاں نو سمجھا گیا کہ لوگوں کوفے تو کوئی راہ جنت نو نہیں جے جاندا، جنت نو راہ جاندا جے یا مکے تو جاندا جے یا مدینے تو جاندا جے۔ ایک ہوئی وجہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما، اور لوگوں میں دو چیزاں تواڈے اندر چھڈ کے جا رہا، جنی دیر تک انہاں دعاں نو مضبوطی دے نال پکڑ کے رکھو گے کدی بھی گمراہ نہیں ہوو گے۔ فرمایا دو چیزاں کیڑیاں نے؟ کتاب اللہ و سنت رسولی، ایک اللہ دی کتاب اور ایک او دے رسول دی سنت، یہ دو ہی چیزاں صراط مستقیم تے چلان والیاں نے، باقی ساریاں صراط جہیم تے چلان والیاں۔ تو بندہ ہاتھ بن کے بڑی عاجزی دے نال بڑی انکساری دے نال اللہ کے دعا کی کردا اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو قرآن و سنت والا راہ وکھا، قرآن و سنت والا رستہ دکھا۔ تے جے بندہ نماز وچ اے دعا کر کے تے بعد وچ غیراں دے در تو ہدایت لبدا پھرے، ایمانداری نال دسو لبے گی؟ دعا تے کرے یا اللہ مینوں صراط مستقیم تے چلا، قرآن و سنت تے چلا، تے خود قرآن و سنت نو چھڈ کے اماماں دے پیچھے تکے کھاندا پھرے، کدی فلاں امام دی تقلید کر لے، کدی فلاں امام دی تقلید کر لے، کدی فلاں امام دے نعرے مار لے۔ کتھے یاد آئی ازانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن ساڈا دل ایڈا کو ہے، ساڈا دل بٹھل جڈا نہیں کہ او بھی آ جائے او بھی آ جائے او بھی آ جائے او بھی آ جائے، ساڈا دل ایڈا کو ہے، اس دل دے اندر یا اللہ نو اساں جگہ دیتی ہے یا او دے رسول دی محبت نو جگہ دیتی ہے، باقی ہور کسے واسطے اس دل دے اندر گنجائش ہی نہیں۔ تو اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھی راہ تے چلا، قرآن و سنت تے چلا۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو اپنی زندگی قرآن و سنت دے مطابق بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔